ایس ٹائم میں تہاڈے سامنے بیٹھا، تسیں دسو ہاں کہ میری نیت ایس ٹائم کی اے؟ میں خاموش ہو جانا، بالکل چپ کر جانا، دسو ہاں میری نیت کی اے؟ تسیں نہیں دس سکدے۔ کیوں کہ نیت جاندا تے صرف اور صرف اللہ جاندا۔ دوسرا بندہ کسے دوسرے دی نیت نہیں جاندا۔ ایہہ بندے آہندے نیں کہ مینوں جدوں پتہ لگا نا اوہدی نیت خراب اے، میں تے اوہدی نیت نوں سمجھ گیا ہاں۔ نہیں، ایہہ صرف گیس کردا اے، یعنی ایہہ ٹیوا لا سکدا اے، گیس کردا اے، اندازہ لا سکدا اے۔ میں سمجھیا کہ اوہدی نیت خراب اے۔ نہیں، نیت جاندا اے صرف اور صرف اللہ جاندا اے۔ بندہ اک مثال دے طور دے اُتے مسجد دے وچ نماز پڑھدا پیا، سنتاں ادا کردا پیا یا نفل ادا کردا پیا یا اچی آواز چ قرآن پڑھدا پیا، کجھ وی کردا پیا۔ ہن بندہ اوہنوں کھلو کے آکھے، "ہاں، نفل پڑھدا پیا، سانوں وکھاندا پیا بھئی میں نفل بڑے پڑھنا، سنتاں پڑھدا پیا لوکاں نوں وکھان واسطے بھئی میں، مطلب قرآن وی پڑھدا پیا اچی اچی وکھان واسطے، وکھاوا پیا کر۔" ہو سکدا اے اوہ دلوں خالص اللہ دی رضا واسطے نفل ادا کردا ہوئے پیا، اللہ واسطے اوہ قرآن پڑھدا ہوئے پیا، اوہ اپنی ذات واسطے، روح نوں، جسم نوں تسکین پہنچان واسطے، نیکیاں حاصل کرن لئی قرآن پڑھدا ہوئے پیا، سنتاں پڑھدا ہوئے پیا، نفل پڑھدا ہوئے پیا۔ ہن بندہ آکھے، وکھاوا کردا پیا جی میں نفلی عبادت بڑی کرنا۔ ہو سکدا اوہ چھپ کے وی بڑی کردا ہوئے پیا۔ لیکن ایہہ بڑی کم عقلی اے کہ کسے نوں عبادت کردیاں ویکھ کے تے اوہنوں مطلب اوہدی تذلیل کرنا کہ وکھاوا کردا پیا۔ ایسے طرح ہی صدقہ اے۔ صدقہ بے شک چھپ کے کرو، بے شک ظاہری کرو، کتے ممانعت نہیں کہ تسیں بالکل اوہنوں چھپ کے ہی کرنا۔ ہاں، چھپ کے کرو صدقہ، اوہدا بہت زیادہ اجر اے۔ اگر تہاڈی نیت ایہہ وے کہ میں لوکاں نوں اس چیز دی دعوت دیاں، لوکی میرے ولوں ویکھ کے متاثر ہون، لوکی میرے ولوں ویکھ کے تے مطلب اوہ وی انج دا کم کرن، تے فیر تسیں ظاہری وی انج دا کم کر سکدے او۔ حدیث دے وچ، پڑھے لکھے کسے عالم کولوں، کسے مفتی کولوں، کسے حافظ قاری صاحب کولوں پچھ لو کہ کیا انج نہیں؟ اگر نہ انج ہویا تے میں تہاڈا جواب دہ ہاں۔ اگر ظاہری وی تسیں اچھا عمل کردے او لوکاں نوں ترغیب دین واسطے، تے اوہ تسیں کر سکدے او، اوہدے وچ کوئی یعنی کہ گناہ نہیں۔ اوہدی نیت جیہڑی اے، اوہ خالص ہونی چاہیدی اے۔ گل جتھوں میں سٹارٹ کیتی سی، ایتھے وی گل میں اوہی کرن لگا کہ بھائی نیت دی بات اے نا، اوہ فیر اسیں تسیں گیس کر سکنے آں، اندازہ لا سکنے آں، ٹیوے لا سکنے آں، لیکن نیت اگر اوہدی جاندا اے تے اللہ جاندا اے، بندہ نہیں نیت جاندا۔ اور اوہدی اس گل نوں لے کے ایشو بنانا کہ اچھا نمازاں بڑیاں پڑھدا اے جی، لوکاں نوں وکھاندا اے جی، لوکاں نوں مطلب کہ میں نفل بڑے پڑھنا، میں قرآن بڑا پڑھنا، میں سنتاں بڑیاں پڑھنا۔ او نہیں بھائی، اگر تسیں وی پڑھ سکدے او تے تسیں وی نماز پڑھو۔ اگر تسیں وی نفلی عبادت کر سکدے او تے تسیں وی کرو۔ اگر تسیں وی قرآن پڑھ سکدے او تے تسیں وی قرآن پڑھو۔ او یار، جیہڑا پڑھدا پیا، نفل پڑھدا پیا، سنتاں پڑھدا پیا، قرآن پڑھدا پیا، اوہ نہ پڑھن والیاں نالوں تے چنگا اے نا۔ یا جیہڑا بے شک یار وکھان واسطے ہی کردا پیا، صدقہ کردا اے، خیرات کردا اے، تہاڈی نظر دے وچ تسیں آہندے او کہ وکھاوا کردا پیا، اوہ تہاڈے اوہناں نالوں تے چنگا اے نا جیہڑے کجھ نہیں کردے۔ ہو سکدا اوہدا چھوٹا جیہا کم اللہ نوں اوہ پسند آ جائے تے اللہ اوہدی مطلب پچھلیاں گناہاں تے لیک مار چھڈے۔ نہ کرن والیاں نالوں تے چنگا ہویا نا۔ اور اگر واقعی اوہدی نیت وکھاوا ہوئی تے جنے مرضی عمل اچھے کیتے ہون، جنیاں مرضی نیکیاں کیتیاں ہون، جو مرضی کیتا ہوئے، اگر نیت وکھاوے دی اے، سب کجھ ولیٹ ولاٹ کے اوہدے منہ تے مار دتا جائے گا اور اوہنوں اوہ دنیا دے اُتے بدلہ دے دتا جائے گا کہ لے توں وکھاوا کرنا اے پیا، جو کجھ توں کیتا توں ایتھے ہی لے، تیرا اگے ایہدے وچ کوئی حصہ نہیں۔